سوشل میڈیا تے دیکھیا ہوئے کہ ایک ظالم باپ نے اپنے 7 دن دی بچی نو 5 فیر مار کے اس نو شہید کر دیتا، لیکن میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے یہ درس نہیں دیتا۔ میرے آقا دی ظاہری آمد تو پہلے لوگ بچیاں نو زندہ درگور کردے نے، لیکن ایک غلام دا واقعہ تو انہوں سناواں، دل دی وچوں آنسو نہ نکلے تے پھر دسنا۔ اس واسطے یہ واقعہ جدو میرے آقا نے سنیا تے میرے آقا دی اکھاں دے وچوں بھی آنسو آ گئے تے میں جدو پڑھیا نا تے میں سوچیا کہ جدو اے واقعہ میاں والی دے اندر ہویا ہے، کیا اللہ وحدہ لا شریک جڑا ہر بندے نال 70 ماواں نالوں زیادہ پیار کردا ہے، وہ ناراض نہیں ہوئے گا؟ محبوب خدا جنہوں نے فرمایا نہیں تیری بیٹی تیرے واسطے رحمت ہے، تیری بیٹی تیرے واسطے رحمت ہے، فرمایا جدیاں 4 بیٹیاں ہوں نا انہوں نے جوان کرے، انہوں دی پرورش کرے تو سنت دے مطابق انہوں نے جو نکاح کرے گا نا تو میں محمد انہوں ایک خوشخبری دے رہا، اللہ نے وہ دوتے جنت واجب فرما دی تھی۔ عرض کی تے سونے اگر 4 نہیں 3 ہون، فرمایا 3 دی بھی شریعت دے مطابق انہوں نے پالے پھر نکاح کرے، میں محمد خوشخبری دے رہا جنت واجب ہو۔ عرض کیتی سونے 3 نہ ہون، فرمایا 2۔ عرض کیتی سونے 2 نے فرمایا 1 دی کر لوے، میں انہوں جنت دی بشارت دے رہا ہوں، اللہ تعالیٰ اس تے جنت واجب فرما دیندہ ہے۔ عرض کیتی سونے جدی 1 بھی نہ ہوئے، فرمایا دل دے اندر خواہش رکھے، دل دے اندر خواہش رکھے تو حضرت توجہ فرمانا میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام جنہ دا نام دیا قلبی ہے، کلمہ پڑھ لیا میرے آقا دی بارگاہ دے اندر حاضر نے، بڑی توجہ دے نال میرے آقا دی بارگاہ دے اندر حاضر نہیں۔ عرض کیتی سونے ہو کملی والیا میں کلمہ دے پڑھ لے آئے، جہلیت دے دور دے اندر بچیاں نو زندہ درگور کردہ رہا ہوں، آقا میرا دل اتنا پتھر سی، جیڑے لوگاں دے گھر دے اندر بچیاں پیدا ہوندی سی وہ اگر نہیں سی زندہ درگور کر سکتے، انہاں دی بچیاں نو میں زندہ درگور کر دیندا سی، پاکا پک بچیاں نو بڑا زندہ درگور کیتا ہے، لیکن ایک میری بچی جدوں میں ملک شام وال تجارت واسطے جا رہا ہوں، میری بیوی حاملہ سی، بچہ پیٹ دے اندر سی، میں دسی اپنی بیوی نو میں جا رہا تجارت واسطے، اگر بچی پیدا ہوئے زندہ درگور کر دینا ہے، اگر بچہ پیدا ہوئے دی اچھے طریقے نال پرورش کرنی ہے، آقا میں 5 سال بعد آیا یا کچھ عرصہ گزار کے آیا، آقا میں آکے دروازے تے دستک دیتی ہے، میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نو اے دیا قلبی واقعہ سنا رہا ہے، میرے آقا دی اکھاں دے وچوں آنسو آ گئے نے، میرے آقا رو رہے نے، میرے آقا دے غلام تشریف فرما رہے، اشارہ کر دینے دیا میرے آقا نو نہ رواؤ، میرے آقا فرما دینے دیا پھر کی ہویا ہے ذرا دس دی عرض کردہ سونے کملی والے آؤ، میں دروازے تے دستک دیتی ہے، اس بچی نے آ کے دروازہ کھولے آئے، انہیں پتہ چل گیا میرا باپ آ گیا ہے، میرا ابو آ گیا ہے، آقا میں حضرات محترم بڑا مختصر کر رہے ہوں، میرے آقا دے صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام ہو، اپنے بچیاں نال پیار کرنے والے ہو، میرے آقا دی اکھاں دے وچ آنسو نہیں، عرض کردہ سونے میرے نال پیار کر دیئے، میں بچی نو ویکھ کے بڑا غصے دے نال لال پیلا ہو گیا، میں اپنی بیوی نو آکھے بچی کس دیئے، انہیں کہا اے ہوئی بچی ہے جڑی میرے پیٹ دے اندر سی، انہیں کہا نو زندہ درگور کیوں نہیں کیتا، عرض کر دیئے میرے سرتاج زندہ درگور اس واسطے نہیں کیتا کہ ماما دے دل بڑے نرم ہوندے نے، میں کیا میاں والی دے رہن والی عورت جے دی
دی بچی ہے انہیں 9 مہینے اپنی بچی نو پیٹ دے اندر اٹھایا ہے تکلیفاں برداشت کیتیاں نے اس ماں تے کی گزری ہوئے گی دیا کہندا کیوں نہیں زندہ درگور کیتا انہیں کیا نا ماما دے دل بڑے نرم ہوندے نے انہیں کہا چل تیاری کروا اینو میں زندہ درگور کر کے آنا ہے اپنے بچیاں نال پیار کرن والے ہو ماں نے بچی نو تیار کیتا ہے پتہ نہیں دل تے کی گزری ہوئے گی میرے آقا دی اکھاں دے وچ آنسو جاری نے عرض کردہ سونے میں لے کے جا رہا ہوں بچی میرے نال بڑیاں گلاں کر دی جا رہی ہے بڑی خوبصورت بچی ہے میں جدوں گڑا کھودنا شروع کیتا ہے آقا بچی میرا پسینہ صاف کر دیئے میرے اتے گرد و غبار پہن ہے بچی وہ صاف کر رہی ہے آقا جدوں اس گڑے دے اندر بچی نو میں اندر لٹایا ہے میں اس دے اندر اس بچی نو گرایا ہے بچی کہندی ابو جان میرا کی قصور ہے ابو جان میرا کی قصور ہے آقا میں دی ایک گل نہیں سنی میں مٹی پاندا رہا آخر کار جدوں او دے چہرے تک مٹی آ گئی ہے انہیں جڑی چیخ ماری آقا مینوں او چیخ رات نو سون نہیں دیندی آقا مینوں او چیخاں دیاں سون نہیں دیندیاں او چیخاں مار دی رہی ہے آقا میں مٹی پا کے واپس آ گیا امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اور کی ہویا ہے میرے آقا دی اکھاں دے وچ آنسو جاری نے باقی غلام بھی روندے نے میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر عرض کردہ سونیا اے کم کر کے میں واپس آ گیا لیکن او دیاں چیخاں رات نو سون نہیں دیندیاں میرے آقا نے فرمایا دیا پریشان نہ ہو او جے حالت دور سی اور تو کلمہ پڑھ لیا ہے اللہ تعالیٰ تیرے کلمہ پڑھن دی برکت دے نال تیرے پچھلے گناہاں نو معاف کر دے گا تیرے پچھلے گناہاں نو معاف فرما دے گا